بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کروڑاں روپیاں دے انعامات جتن دا بہترین موقع، جی ہاں بالکل، وزیر اعلیٰ پنجاب دا اے پروگرام ہے جدا نام ہے کھیلتا پنجاب گیمز 2024۔ اس دی آن لائن رجسٹریشن شروع ہو گئی ہے، مکمل طریقہ کار اپنے پینا پائیاں نو دساں گا اتے ویڈیو دے آخر وچ 10 کروڑ دے انعامات دی وی گل کراں گے۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز شریف دی خصوصی ہدایت تے محکمہ یوتھ افیئرز اینڈ سپورٹس پنجاب والوں کھیلتا پنجاب گیمز دی رجسٹریشن باقاعدہ شروع کر دیتی گئی ہے۔ وزیر اعلیٰ پنجاب والوں کیتی گئی اس پہل دا مقصد پنجاب وچ کھیڈاں نوں فروغ دین دے نال نال نوجواناں وچ جوش و خروش پیدا کرنا ہے۔ اس پہل دے تحت 12 انٹرنیشنل سپورٹس جڑیاں کہ تحصیل، ضلع اتے ڈویژن لیول تے منعقد کیتے جان گے تاں جے پورے پنجاب وچ کھیڈاں نوں ودھایا جا سکے تے نویں باصلاحیت کھلاڑیاں نوں لبھیا جا سکے۔ انہاں کھیڈاں وچ کرکٹ، فٹ بال، کبڈی، ہاکی سمیت 12 کھیڈاں شامل نے۔ رجسٹریشن مکمل کرن دی آخری تاریخ 27 ستمبر 2024 ہے۔ اس لئی جے تسی وی کسے مقابلے وچ حصہ لینا چاہندے ہو تے پنجاب حکومت والوں رجسٹریشن دے 2 طریقہ کار متعارف کروائے گئے نے۔ اس ویڈیو وچ تہانوں رجسٹریشن مکمل کرن لئی انہاں دوہاں طریقیاں دی مکمل تفصیلات ویکھن نوں ملن گیاں۔ کھیلتا پنجاب گیمز 2024 درخواست دین دا پہلا طریقہ ہے آن لائن۔ تو چلو آن لائن درخواست دین دے طریقے نو سمجھ دیاں۔ موبائل ہووے یا کمپیوٹر ہووے تانوں کسے قسم دا کوئی پرابلم نہیں آئے گا۔ اسے ویڈیو دی ڈسکرپشن وچ میں پہلا لنک جڑا دیتا ہے وہ سرکاری لنک ہے، وہ موبائل تے بھی کام کرے گا، کمپیوٹر تے بھی کام کرے گا۔ چلو جی، جدوں لنک تے کلک کرو گے تواڈے سامنے کچھ اس طرح دی ویب سائٹ اوپن ہو جائے گی۔ اے وہ لنک سی جدے اتنے تسی کلک کیتا اور اے ویب سائٹ تواڈے سامنے اوپن ہو گئی۔ کھیلتا پنجاب رجسٹریشن فارم، اس رجسٹریشن فارم نو اسی فل کرنا ہے۔ تسی ایک کھلاڑی ہو یا تسی پوری ٹیم ہو، اس فارم نو کچھ اس طرح ڈیزائن کیتا گیا ہے کہ تسی کلے ہو تاں وی اپنی معلومات دے سکدے ہو، اگر تسی پوری ٹیم ہو تے پھر وی ایتھے معلومات دا اندراج کر سکدے ہو۔ اگر اس ویب سائٹ دے پیج نو تھوڑا جا سکرول کرو گے تے تھلے اے ویکھو مکمل شرائط و ضوابط آ گئے نے۔ مکمل طریقہ کار جڑا ہے اردو دے وچ وی لکھ دیتا گیا ہے اتے انگلش وچ وی لکھ دیتا گیا ہے۔ تسی اگر دیکھو تے تواڈی سجی سائیڈ تے اردو لکھیا آیا ہے اور کھبی سائیڈ تے انگلش لکھی ہوئی ہے۔ انہاں ساریاں شرائط نو تسی پڑھ لینا ہے، توجہ دے نال پڑھن تو بعد پھر تسی اپلائی کرنا ہے۔ شرائط و ضوابط پڑھن تو بعد تسی اس فارم نو فل کرنا ہے۔ فل کرن تو بعد تسی لاسٹ تے آ جانا ہے اور ایتھے انہاں دے جڑے ٹرمز اینڈ کنڈیشنز نے انہاں دے اتے تسی چیک لگانا ہے، ٹھیک ہے؟ یہ چیک لگان تو بعد سبمٹ دا بٹن موجود ہے، اے والا سبمٹ دا بٹن، یہ تسی کلک کر دینا ہے۔ اے سی بڑا آسان جا آن لائن اپلائی کرن دا طریقہ۔ چلو ہن آف لائن اپلائی کرن دا طریقہ کار جڑا ہے اس نو سکھ دیاں۔ ویڈیو دے آخر وچ انعامات اتے وی گل کران گے۔ جے تہانوں آن لائن رجسٹریشن مکمل کرن وچ کوئی مسئلہ ہو رہا ہے تے تسی اپنی رجسٹریشن مکمل کرن لئی متعلقہ تحصیل، ضلع یا ڈویژنل سپورٹس آفیسر نال وی رابطہ کر سکدے ہو اتے اپنی رجسٹریشن اس آفیسر راہیں وی مکمل کر سکدے ہو۔ جے انعام دی رقم دی گل کیتی جائے تے میں تہانوں دساں کہ وزیر اعلیٰ پنجاب مریم نواز شریف والوں انعام دی رقم دے طور تے بہت وڈی رقم مختص کیتی گئی ہے۔ جتن والیاں ٹیماں لئی 10 کروڑ روپے توں ود دے نقد انعامات مختص کیتے گئے ہیں۔ جے تسی کسے وی کھیڈ چ حصہ لے کے اے انعام دی رقم جتنا چاہندے ہو تے ہنے ہی اپنی رجسٹریشن دا عمل مکمل کرو۔ طریقہ کار میں تہانوں دس دیتے نے۔ دوستو ایک سچی گل دساں، اس چینل نوں ودھان واسطے تہاڈی سپورٹ دی لوڑ ہے۔ ساڈی درخواست ہے کہ ساڈی سپورٹ کرو، چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک کرو تے ویڈیو نوں دوجے ویراں نال وی شیئر کرو۔ اللہ تہاڈے رزق وچ برکتاں عطا فرمائے۔ اجازت دیو، السلام علیکم۔ اپنی چھت اپنا گھر پروگرام دی اپ ڈیٹ لئی تسی اس ویڈیو دے اتے کلک کرو۔